مسلمانوں توجہ کرو، میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ہر چیز فنا ہووے سی، انسان ختم ہووے سن، حیوان ختم ہووے سن، اے دنیا دے اندر ہر چیز ختم ہووے سی، اے ساری دنیا فنا ہووے سی، یعنی ہر چیز ختم ہووے سی مگر حضرت جبرائیل، میکائیل، اسرافیل اور ملک الموت اللہ دے ملائکہ جڑے عرش معلا کو چاتی ودن، انہاں کو بھی رب العالمین حکم فرمے سی کہ ملک الموت ہن انہاں دی بھی روح قبض کر گئے۔ اللہ مسلمانوں توجہ کرو، جڑا ملک الموت انہاں دی روح قبض کرے سی، رب کائنات فرمے سی اے ملک الموت ہن اے تہاڈا سامیا، میری مخلوق وچوں کون باقی رہ گئے؟ ملک الموت عرض کرے سی میرا سونا رب، اے میرا سونا ربا ہن صرف تیرا ایک کمزور ناتوان ملک الموت باقی ہے۔ خالق کائنات اعلان فرمے سی اے ملک الموت ہن تے کو پتہ کوئی نہیں، میرا قولی قرآن کریم کے اندر اللہ فرمیندے کل نفس ذائقۃ الموت، خالق کائنات فرمے دے ہر جی کو موت دا ذائقہ چکنے۔ اللہ فرمے سی ملک الموت ہن اپنی روح بھی قبض کر، اللہ دے حکم دے نال جڑا ملک الموت کو دوزخ تے بہشت دے درمیان ایک جگہ تے کو کھڑایا بے سی، اللہ فرمے سی ہن اپنی روح قبض کر۔ او مسلمانوں توجہ کرو، جڑا ملک الموت اپنی روح قبض کرے سی، اتنا سخت آواز ہو سی، اتنی چیخو پکار ہو سی، اتنی چوخو پکار ہو سی کہ اگر اللہ دی مخلوق زندہ ہوندی اندی چیخ سن کے سارے مر ونجے نا، انسان مر ونجے نا، حیوان مر ونجے نا۔ اللہ مسلمانوں توجہ کرو، اولے ملک الموت آسی اگر میں کو پہلے پتہ ہوندا موت دی اتنی سختی ہوندی ہے، موت دی اتنی تکلیف ہوندی ہے تو میں مومنہ دے روحاں بڑی محبت دے نال کڈا ہاں۔ اللہ مسلمانوں والملک الموت فی مروے سی، کوئی مخلوق باقی نہ راسی، وال 40 سال تک زمین برباد ویران پڑی راسی۔ پھر خالق کائنات فرمے سی او ذلیل دنیا، او ذلیل دنیا کتا انہوں